عرش لے کے فرش توڑی کتھے روشنی اس دے جمال دی نہیں اس دی خاطری اوے کونین پیدا ایسی شان کسے با کمال دی نہیں مظہر ذات رب ذوالجلال احمد کوئی مثل اس بے مثال دی نہیں کرے بر کنج مدا بیان اس دی اتھے پہنچ اس ناقص خیال دی نہیں الحق سب عرشیاں فرشیاں تھی رتبہ بڑا ختم المرسلین دائے اس راج منیر یسین شاہد ارشاد رب العالمین دائے جو عزور نو اپنے جیا جانے کوئی مذہب نہ اس بے دین دائے برک ہمسری کرے جو نال احمد پھریا مغز اس احمد لائن دائے پھریا مغز اس احمق لائن دائے مرحبا احمد مختار آئے جس دے آونے تھی باطل دین بدلے نافذ نویں دستور ہوگے جاگی تے کچے کفر دے کالے آئین بدلے او یا رحمتاں کل جہانیت احمد مجتبہ نور مبین بدلے برک بخش دسی رب آسیانوں روز اشور ختم المرسلین بدلے